اگر کوئی اس کائنات دی اندر ہے تے صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ رب تو علاوہ نہ کوئی سورج چڑھا سکتا ہے نہ غروب کر سکتا ہے، اللہ تو علاوہ نہ کوئی چند طلوع کر سکتا ہے نہ انہوں غروب کر سکتا ہے، اللہ تو علاوہ نہ کوئی ستارے طلوع کر سکتا ہے نہ کوئی غروب کر سکتا ہے، اللہ تو علاوہ نہ کوئی ہواواں چلا سکتا ہے نہ بارشاں کوئی پا سکتا ہے، اللہ تو علاوہ نہ کوئی توپ لگا سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی مار سکتا ہے نہ زندگی عطا کر سکتا ہے۔ یہ سارے معاملات صرف ایک کوئی ذات دے ہاتھ وچ نے جنوں آندے نے اللہ۔ یہ ہے توحید ربوبیت، اور توحید الوہیت یہ ہے کہ جیڑا رب ساری کائنات نو چلا رہا ہے، ہر قسم دی عبادت اگر ہو سکتی ہے تو صرف اور صرف اسے رب دی ہو سکتی ہے، او دے تو علاوہ کسی دی عبادت بھی نہیں ہو سکتی۔ عبادت دی اندر سجدہ بھی عبادت ہے، رکوع کرنا عبادت ہے، طواف کرنا عبادت ہے، دعا منگنا عبادت ہے، حضرات ہاتھ بن کے قیام وچ کھلونا عبادت ہے۔ اے ساریاں عبادتاں، نظر نیاز مننا تے دینا عبادت ہے، صدقہ و خیرات کرنا عبادت ہے، زکوٰۃ دینا عبادت ہے۔ الغرض کے جتنیاں بھی عبادتاں نے او عبادتاں اسے ذات واسطے لائق نے جیڑی ذات ساری کائنات نو چلا رہی ہے، اور ساری کائنات نو کون چلا رہا ہے؟ اللہ۔ تے عبادت دے لائق بھی کون ہے؟ اللہ۔ لہذا اللہ تو علاوہ کسی دی عبادت بھی بولو ہو سکتی، یہ ہے توحید الوہیت۔ اور تیسری قسم ہے توحید اسماء و صفات۔ اسم دا معنی نام، صفت دا معنی صفت، کہ جیڑے نام اللہ نے اپنے بیان فرمائے نے، آپ بیان کیتے نے یا اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان تو بیان کروائے نے۔ اللہ دے جننے بھی نام قرآن و حدیث وچ آئے نے، اونا ساریاں نامہ دی اندر میرا رب کل ہے، او نام کسے اور دا ہو سکدا۔ یہ دے ایک ہے اشکال، انشاءاللہ میں وہ بھی دور کرن دی کوشش کرانگا۔ ایک ہے نام، ایک ہے صفتاں، جیڑیاں اللہ دیاں صفتاں نے، جیڑیاں قرآن چاہیاں نے اور جیڑیاں رسول اللہ علیہ السلام نے بیان فرمائیاں نے، انہاں صفات دی اندر بھی رب کل ہے۔ انہوں آندے نے توحید اسماء و صفات، کہ رب اپنے نامہ چ بھی وحدہ لا شریک ہے تے اپنیاں صفتاں چ بھی وحدہ لا شریک ہے۔ جیڑے بندے دیاں اے تینئی قسمہ توحید دیاں کلیر نے، او دا عقیدہ انہاں تینہ قسمہ دی اندر کتاب و سنت مطابق ہے، اور او دا عمل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہے، انشاءاللہ او بندہ اگر خطاکار بھی ہوئے گا، گناہگار بھی ہوئے گا، ایک وقت آئے گا کہ میرا رب او دے گناہاں نو معاف کر کے اپنی جنت دا داخلہ ضرور عطا فرما دے گا۔ یہ رب دا وعدہ ہے۔ جیڑا بندہ توحید تے قائم ہے، جس بندے دا عمل سنت رسول تے قائم ہے، انشاءاللہ وہ بندہ جنت دے اندر ضرور جائے گا۔ حضرات یہ دے اس دلیل دے اندر میں ایک حدیث تواڈے سامنے پیش کر دیا، مشکات وچ موجود ہے، دیگر کتب دے اندر بھی روایت صحیح سند دے متن نال موجود ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ، اچھی پڑھو ہم والا درود، صلی اللہ علیہ وسلم۔ میں اگے جدو آیا سا نا جمعہ پڑھان، اور سال پہلا آیا سا کہ 2 سال پہلا، ادو بھی میں یہی کہہ کے گیا سا کہ درود پڑھیا کرو، تے ہون بھی آ کے یہی پیا کہنے دا مطلب ہے کہ تانوں درود پڑھن دی عادت نہیں پیندی۔ اونج تسی اہل حدیث سانوں الزام دیندے ہو اہل حدیث درود نہیں پڑھدے، درود دے منکر نے، تے پڑھدے آپ نہیں ہو۔ پڑھو ہاں والا محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن درود پڑھنے سستی نہیں کرنی، درود پڑھنا تے نہ ہی مینوں دوبارہ کہہ کے پڑھوانا پوے تسی عاشق رسول ہو، تسی مسلمان ہو، مومن ہو۔ جے تانوں بھی کہہ کے درود پڑھوایا تے تہاڈی عاشقی کتھے گئی؟
تہاڈی محبت کتھے گئی جے تانوں کہہ کے درود پڑھوانا ہے اور میرے نبی دا نام آئے تے مسلمان چپ روے ہو ہی نہیں سکدا محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام بیان فرماندے نے حدیث قدسی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا رب فرماندا ہے انہوں حدیث قدسی آندے نے اللہ تو کی فرمایا ہے فرمایا اگر کوئی میرا بندہ زمین تو لگ کے آسمان تک گناہ ہی گناہ لے کے آ جاندا ہے خطامہ ہی خطامہ لے کے آ جاندا ہے جرم ہی جرم لے کے آ جاندا ہے اگر اونا دیاں گناہاں دے اندر اونا خطامہ دے اندر میرے نال کسے نو شریک نہ بنایا ہویا میرے نال شرک نہ کیتا ہویا تے میں سارے گناہ معاف کر کے جنت دا داخلہ دے دیواں ولا ابالی تے مینوں کسے دی پرواہ ہی نہیں مینوں کوئی بندہ پوچھن والا ہی نہیں تے دوسرے نمبر تے فرمایا اگر کوئی زمین تو لگ کے آسمان تک نیکیاں ہی نیکیاں لے کے آ جاندا ہے نمازاں پڑھیاں نے روزے رکھے نے حج کیتے نے عمرے کیتے نے زکاتاں دتیاں نے صدقہ تو خیرات کیتے نے بڑے بڑے اعمال اس بندے نے کیتے نے پر ایدے اعمال دے اندر شرک موجود ہے ایدے اعمال دے اندر شرک والا گناہ موجود ہے نمازاں پڑھ دے تے نالے شرک بھی کر دے روزے رکھ دے تے نالے شرک بھی کر دے حج کر دے تے نالے شرک بھی کر دے عمرے کر دے تے نالے شرک بھی کر دے زکاتاں دیندے تے نالے شرک بھی کر دے صدقے کٹ دے تے نالے شرک بھی کر دے فرمایا جدو قیامت والے دن آئے گا میں ساریاں نیکیاں تباہ کر دیاں گا ولا ابالی تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں اگر نیکیاں زمین تو لگ کے آسمان تک لے کے آئے اونا دے اندر شرک والا گناہ ہویا رب ساریاں نیکیاں تباہ کر دے گا اللہ سارے عمال صالحہ برباد کر دے گا کوئی عمل میرا رب قبول نہیں فرمائے گا تے جے زمین تو لگ کے آسمان تک اے بندہ گناہ ہی گناہ لے کے آ جائے اگر اے دے گناہاں دی اندر شرک نہ ہویا میرا رب آندا میں چاہواں تے سارے گناہ معاف کر کے اپنے بندے نو جنت دا داخلہ عطا فرما دیواں ولا ابالی تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں اور اے جڑی روایت میں تانوں سنائی ہے نا حدیث قدسی اے دی دلیل وچ میں قرآن دی آیت بھی پیش کر دیاں اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگوں میرا اعلان سن لو اگر کوئی بندہ گناہ شرک والا کر کے آندا ہے اگر کوئی شرک کردہ مر جاندا ہے اگر کوئی شرک کردہ دنیا تو ٹر جاندا ہے یا علی مدد دے نعرے ماردا دنیا تو ٹر جاندا ہے یا رسول اللہ مدد دے نعرے ماردا دنیا تو ٹر جاندا ہے قبراں دے اوپر چڑھاوے چڑھاندا دنیا تو ٹر جاندا ہے اے مزاراں تے جا کے طواف کردا دنیا تو ٹر جاندا ہے غیر اللہ دے نام دیاں نظرانے آزاد دیندا دنیا چھڑ کے ٹر جاندا ہے یعنی شرک کردہ دنیا تو ٹر جاندا ہے تے اللہ فرماندے نے میں اونوں معاف نہیں دے کرنا تے ویغفر ما دون ذالک لمن یشاء انہاں گناہاں شرک تو علاوہ جننے بھی گناہ لے کے آئے میں چاہواں اگر میری مرضی ہوئے میں چاہواں تے او دے سارے گناہ معاف کر دیاں میں چاہواں تے او دیاں ساریاں خطاواں معاف کر دیاں میں چاہواں تے او دے سارے جرم معاف کر دیاں مگر میں شرک معاف نہیں کرنا اگر شرک کردہ دنیا تو آ گیا میں جہنم دا ایندھن بنا دیاں گا سارے اعمال صالحہ برباد کر دیاں گا میرے رب نے شرک معاف نہیں دے کرنا شرک تو علاوہ اور جننے بھی گناہ نے رب آندا میں چاہواں تے معاف کر دیاں میریاں مرضیاں نے مینوں پوچھن والا کوئی نہیں اللہ مینوں تانوں ہر قسم دے شرک تو محفوظ فرما لے رب سانو صحیح معنیت اندر توحید پرست بنا دے وے حضرات آؤ ذرا دھیان فرمانا رب نو توحید کنی کو پیاری ہے حدیث میں چاہندا ہے کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ آئے گا رب دے سامنے پیش کر دیتا جائے گا او دے اعمال نامے ترازو دے اندر رکھ دیتے جان گے ایک پاسے نیکیاں والا پلڑ ہے ایک پاسے برائیاں والا پلڑ
ہے دعا فرماؤ اللہ ساڈا نیکیاں والا پلہ پاری فرما، ربا ساڈے گناہاں والے پلے نو ہولا کر دے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آ گیا ہے ایدیاں نیکیاں ایک پلڑے چ رکھ دتیاں گئیاں نے، ایدے گناہ ایک پلڑے چ رکھ دتے گئے نے، تے ترازو نو تولیا جاندا ہے، ایدیاں نیکیاں گھٹ جاندیاں نے، ایدے گناہ ود جاندے نے، ایدیاں نیکیاں دا پلڑا ہولا پہ جاندا ہے، ایدیاں گناہاں والا پلڑا بھاری ہو جاندا ہے۔ تے اے بندہ پریشان ہے کہ ہن میری نجات دا کوئی سامان نظر نہیں آندا، میریاں نیکیاں تھوڑ گئیاں نے، میرے گناہ زیادہ ہو گئے نے، تے رب ویندے نے پہ کہ بندہ پریشان ہو گیا ہے۔ اللہ فرماندے نے پریشان نہ ہو، اج اسی تیرے نال بڑا اچھا معاملہ کران گے، فرشتیو جاؤ ایدیاں نیکیاں دا پلڑا ہور ذرا چنگی طرح کھنگالو، اے دے جناب جیڑے رجسٹر نیکیاں والے نے چنگی طرح انہاں نو کھولو، شاید کوئی اور نیکی وچوں نکل آئے۔ اے آئے فرشتے اللہ ایک پرچی نکل آئی ہے، ایک بطاقہ نکل آیا ہے۔ اللہ فرمان گے انہوں نیکیاں لے پلڑے چ رکھ دیو، انہوں جناب نیکیاں لے پلڑے چ رکھ دیتا جائے گا۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او پرچی رکھن دی دیر ہے ایدیاں نیکیاں ود جان گیاں تے گناہ ہولے ہو جان گے، ایدیاں نیکیاں والا پلڑا بھاری ہو جائے گا تے گناہاں والا ہلکا ہو جائے گا، تے او بندہ کامیاب ہو جائے گا۔ اس پرچی تے لکھیا کی ہوئے گا جدی وجہ تو اتنی نیکیاں والا پلڑا بھاری ہو گیا ہے، او دے تے لکھیا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ آج جڑا لفظ ہے نا، لفظ اگر اے تواڈے دلاں دماغاں دے اندر بہ گیا رب کائنات دی قسم نجات پا جاؤ گے۔ اشہد اللہ الہ الا اللہ وحدہ، سارے پڑھو اے لفظ دورا لفظ وحدہ، اچھی بولو۔ او بلال نو مار پیندی سی نا، بلال رضی اللہ تعالیٰ عنہ نو امیہ ماردا سی نا، جدو مار مار کے تھک جاندا سی تے آندا سی دس بلال تیرا ہن کی خیال ہے؟ تے بلال فرماندے احد، احد کی فرماندے کی معنی؟ اللہ کلہ ہی ہے، وحدہ، سر پڑھ لو۔ آج جڑا کلمہ نا کلمہ کئی لوگ کلمے سدھے کراندے نے پر انہاں دا اپنا ڈنگا ہویا ہے، کلمے سدھے کر لو۔ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ اس بندے نے خطاواں بڑیاں کیتیاں نے، اے دے کولو جرم بڑے ہوئے نے، اے دے کولو گناہ بڑے ہوئے نے، پر اللہ انہیں ساری عمر مرتے دم تک تیری توحید جو فرق نہیں پایا۔ اللہ انہیں تیری ذات نال کسے نو شریک نہیں بنایا، اللہ انہیں تیریاں صفتاں چ کسے نو شریک نہیں کیتا، اللہ انہیں تیرے ناماں دے اندر کسے نو شریک نہیں بنایا، ربا انہیں تیری ربوبیت چ کسے نو شریک نہیں بنایا، اللہ انہیں تیرے تو علاوہ کسے دی عبادت کی دی ہوئی نہیں، اللہ کسے کے متھا ٹیکی ہی نہیں، اللہ کسے دے نوام دے چڑھاوے دیتے ہی نہیں، اللہ تیرے تو علاوہ کسے دے گھر دا طواف انہیں کیتا ہی نہیں، انہیں کسے دی قبر دے دوالے پھیرے لائے ہی نہیں، اللہ تیرے تو علاوہ کسے دے نام دیاں سبیلاں نہیں لگائیاں، کسے دے نام دے چڑھاوے نے نہیں چڑھائے۔ اللہ ساری عمر منیا تے تینوں کلے نو منیا، رب منیا تے تینوں کلے نو منیا، عبادت دے لائق سمجھیا تے تینوں کلے نو سمجھیا ہے، تیرے نامہ دے اندر تیریاں صفتاں دے اندر تینوں کلے نو ہی اللہ سمجھیا ہے، کسے نو تیرا شریک نہیں بنایا۔ فرمایا اس بندے دی توحید مینوں ایڈی پیاری لگی ہے، میں اپنی توحید دی برکت نال اے دے سارے گناہ معاف فرما چھڑے نے۔ او میرے رب نو اے توحید ایڈی پیاری ہے کہ اگر بندے دی توحید صحیح ہے تے انشاءاللہ میرا رب کدی نہ کدی نجات دا انتظام فرما دے گا، کامیابی مل جائے گی، کامرانی مل جائے گی۔ اللہ مینوں تانوں توحید اتے پکیاں فرما دے، رب سانو توحید اوپر قائم رکھے تے مرد دم تک قائم رکھے، اللہ موت دے وے تے توحید والی عطا فرما دے۔ اب ویکھو نا جڑی حدیث تسی اکثر سن دے ہو، او حدیث دا بھی تقاضا اے یہ کہ بندے دی توحید صحیح ہونی چاہیے۔ میرے پیغمبر علیہ السلام
السلام نے فرمایا نا من کان آخر کلام ہی لا الہ الا اللہ دخل الجنہ، فرمایا جس بندے دا دنیا تو جاندیاں آخری کلام لا الہ الا اللہ ہو گیا، لا الہ الا اللہ دے اوپر یہ دی موت واقع ہو گئی، میرا رب انہوں اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ رب نو اپنی توحید بڑی پسند ہے، توحید میرے رب نو بڑی پیاری ہے۔ اللہ سانو صحیح معنی اچ موحد بنا دے۔ حضرات چونکہ جمعہ دا وقت تھوڑا ہوندا ہے، میں ہن مزید ایسے ہی گل نو لے کے نہیں چل سکتا، میں تھوڑی جی وضاحت کرنا چاہنا۔ توحید آندے کنوں نے؟ توحید دے تقاضے کی نے؟ میں جس طرح دسیا پہلا 3 قسماں نے توحید دیاں، توحید ربوبیت، اے میری گلاں یاد کر لیا جے، کوئی اوکھیاں نہیں، انشاءاللہ تہاڈا عقیدہ ٹھیک ہو جائے گا اور نجات پا جاؤ گے دنیا آخرت دے اندر۔ ایک ہے توحید ربوبیت، ایک ہے توحید الوہیت، ایک ہے توحید اسماء و صفات۔ یعنی توحید ربوبیت دا تقاضا اے وے کہ اس بات تے ایمان رکھیا جائے کہ ساری کائنات دے ہر نظام نو چلان والا کون ہے؟ کلا اللہ۔ اے نال لفظ بولنا ہے اللہ، جے تسی آکھو نا اللہ تے کلا نہ آکھو تے اے عقیدہ تے مکے دے مشرکاں دا بھی سی، مکے دے مشرکاں دا بھی یہ عقیدہ ہے سی۔ او آندے سن کہ ساری کائنات دے نظام نو اللہ چلاندا ہے، پر وہ آندے سن کلا نہیں چلاندا، نال انہیں وزیر مشیر رکھے نے۔ آج جڑے نے نا اے لات منات عزا حبل جنہ دی وہ پوجا کرتے سن، آندے سن اے ساڈے جڑے بزرگ نے اے اللہ دے وزیر مشیر نے، ساڈی اینا اگے تے اینا دی تر ترگائی، ساڈی اینا اگے تے اینا دی رب اگے۔ ہاں جی، اے بزرگاں دے کولوں جناب اللہ نے ڈیوٹیاں لائیاں نے، اسے واسطے انہاں دے عقیدے سن نا اے خدا دھوپ چڑھ دے تے آ خدا بدل لے آوندا ہے، اے خدا خوشی دیندا ہے تے اے خدا غم دیندا ہے، اے خدا جناب پریشانیاں دیندا ہے، اے خدا پریشانیاں دور کردا ہے۔ آ جڑا رب منڈے دیندا ہے تے آ رب کڑیاں دیندا ہے، آ رب جڑا نا اے سفر ساڈے صحیح کردا ہے تے آ رب وچ کوئی نہ کوئی پنگا پا چھڑدا ہے۔ اے انہاں نے ہر کام دے وکھرے وکھرے خدا بنائے سن، او 360 خداواں دے پجاری سن، بیت اللہ دے اندر رکھ کے پوجدے سن، اینے انہاں نے خدا بنائے۔ تے میرے نبی نے آکھیا قولوا لا الہ الا اللہ، اوے اے سارے نہیں جے کلا اللہ۔ وہ آندے سن محمد صلی اللہ علیہ وسلم اے نہیں سمجھ آؤندی کہ جیڑے کم اے 360 رل کے کردے نے او تیرا کلا کیویں کر سکدا ہے؟ آ رولا سا جے بس انہاں نوں سمجھ نہ آئی کہ جیڑے کم اینے ساڈے خدا کٹھے ہو کے کردے نے تو آنا کلا کردا کیویں من لئیے، کلا کیویں کر سکدا ہے؟ تے اے ساری عمر میرا نبی انہاں نوں سمجھاندے رہے تے اللہ تانوں بھی سمجھ عطا فرما دے۔ بارشاں کون پاندا ہے؟ کہ کاواں والی سرکار ہے نا، کئیاں لوکاں دا نظریہ کاواں والی سرکار میہ پاندی ہے۔ آ کسے دن بارش ہو پئی نا، اج کل محکمہ موسمیات والے دسیا اج کل بارش ہونی ہے، راتی کو ماڑی موٹی کوئی کنیاں پئیاں وی نے تے جدن بارش ہوئی تے کئیاں کہ ویکھیا بابے کام والی سرکار نے کرم کر چھڑیا ہے، تا جدن دے لوگ مردے نے پہ اودن دا بابا ستا ہے۔ آ لوکی گرمی نال مری ہوندے نے، بے ہوش ہوئی ہوندے نے، بابا جاگدا ہی نہیں پیا۔ اوے بارشاں پاندا تے کون؟ کلا اللہ۔ اے نال بولنا ہے اللہ۔ ہنیریاں چلاندا تے کون؟ اللہ کلا۔ طوفان لے آندا تے کون؟ اللہ کلا۔ ڈوب دیاں بیڑیاں تار دیندا تے کون؟ اللہ کلا۔ تر دیاں نو ڈوب چھڑدا تے کون؟ اللہ کلا۔ اولاداں دیندا تے کون؟ اللہ کلا۔ منڈے دیندا تے کون؟ اللہ کلا۔ کڑیاں دیندا تے کون؟ اللہ کلا۔ اوے کوئی بابا کچھ نہیں کر سکدا، کوئی بزرگ کچھ نہیں کر سکدا، کوئی ولی اللہ کچھ نہیں کر سکدا، کوئی پہنچیا کچھ نہیں کر سکدا، کوئی پیر کچھ نہیں کر سکدا۔ اوے جے اے منڈے کڑیاں دیندے ہوندے تے علی
علی حجویری آپ کیوں بے اولاد دنیا تو ٹر جاندے؟ تسی اوتھے لاہور منڈے لین جاندے ہو تے بابے دا اپنا تے منڈا ہی کوئی نہیں ہویا۔ اے جی میں سلطان باؤ گیا سا کی کرن؟ آندے نے اوتھے درخت تھلے بہ جاؤ، جے پتے ڈگن تے کڑیاں جے بیر ڈگن تھے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا لِلَّهِ اے ہندوستان ہے، اے کی ہے پاکستان، تے عقیدے کنے والے؟ ہندوؤں والے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا لِلَّهِ جے بابے دے درخت تو پتے ڈگن تے کڑیاں بیر ڈگن تے منڈے تے جے کچھ نہ ڈگے تے پھر کچھ بھی نہ تے آپ بابا کتھے وے؟ وہ زمین تھلے ستے ہے۔ اور کی ہو جے عقائد کی ہو جے نظریات نے مسلمان تیرے آسان جنہاں نو تو کافر کہندا ہوندا ہے نا بیا، مکے دے کافر، مکے دے مشرک، مکے دے کافر، ٹھیک ہے کوئی شک نہیں واقعی کافر نے، واقعی مشرک نے، پر انہاں دا عقیدہ سنتے اپنے عقیدے وال وی دھیان مار۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں مشرکاں کولوں مکے والیاں کولوں کچھ سوال کرو۔ اللہ کی سوال کرا؟ فرمایا انہاں نو پوچھو کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون سیقولون للہ قل افلا تذکرون قل من رب السماوات السبع ورب العرش العظیم سیقولون للہ قل افلا تتقون قل من بیدہ ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون سیقولون للہ قل فانا تسحرون۔ اللہ فرماتے ہیں سونیا انہاں کو سوال کرو اے مکے دیو مشرکو مینوں دسو اے زمین تے جو کچھ زمین دے اندر ہے اے سارا کچھ کدا کون ہے دا مالک ہے؟ فرمایا سیقولون للہ، اے مکے دے مشرک آکھن گے زمین دا مالک اللہ تے جو کچھ زمین تے وے اے دا سارے دا مالک اللہ۔ فرمایا سونیا انہاں کو ایک اور سوال کرو۔ اللہ کی پوچھا؟ فرمایا نانو پوچھو من رب السماوات السبع ورب العرش العظیم، ستا آسمان دا مالک کون ہے؟ عرش عظیم دا رب کون ہے؟ اے آکھن گے سیقولون للہ، اے ستے آسمان دے عرشاں دا مالک بھی کلا اللہ، اے آکھن گے اللہ واسطے یہ سارا کچھ۔ فرمایا سونے انہوں نے کو اور سوال کرو من بیدہ ملکوت کل شیء، کون ہے جدے ہاتھ دے اندر ہر قسم دیاں بادشاہیاں نے، جدے ہاتھ دے اندر ہر قسم دے اختیار نے؟ کون ہے جیڑا مختار کل ہے وہو یجیر ولا یجار علیہ؟ کون ہے جیڑا پناہ دیندا ہے جنوں او پناہ نہ دے اونوں کائنات دی کوئی طاقت پناہ نہیں دے سکتی؟ او کون ہے؟ آکھن گے سیقولون للہ، اے بھی اللہ ہی ہے، اللہ ہی مختار کل ہے، اللہ دے ہاتھ دے اندر ہی ساری کائنات دیاں بادشاہتاں نے۔ اے کون جواب دے رہے ہیں؟ مکے دے مشرک کی آندے نے زمین اللہ دی ہے، جو کچھ زمین وچ سارا اللہ دے، آسمان رب دے نے، جو کچھ آسمان چ رب دے، اے آندے نے زمین دے سارے اختیار اللہ کول نے، ہر چیز دی ہم بادشاہیاں رب کول نے، اللہ ہی پناہ دیندا ہے، رب دے مقابلے چ کوئی پناہ نہیں دے سکدا۔ اے ماندے نے آندے نے سارے کام اللہ ہی کردا ہے، تے پھر بھی مشرک نے ماندے نے، پھر بھی بولو ہے نے کہ نہیں مشرک؟ کتھے گئے نے؟ جہنم میں۔ ابو لہب کتھے وے؟ جہنم میں۔ ابو جہل کتھے وے؟ جہنم میں۔ اے جناب عتبے شیبے سارے مکے دے جڑے کافر سردار سن کتھے نے؟ مکے کتھے نے؟ اچھی بولو کہ تہاڈا بھی نظریہ تھوڑا جا مختلف ہے۔ ایک بندہ تصویر آئی سوشل میڈیا تے، او فرعون دے جتھے پئی ہے نا دی ڈیڈ باڈی، او فرعون دی ڈیڈ باڈی دے سامنے کھلو کے فاتحہ خانی پیا کر ویکھی جے، او ویکھی جے فرعون دی ڈیڈ باڈی دے کھلو کے نا
تے کی کردا پیا فاتحہ خانی آ جے تہاڈیاں تربیتاں دے اثر جدوں اپنی اولاداں نو توحید نہیں جے نہ سمجھانی پھر اے نتیجے نکلنے نے کوئی فرعون دی ڈیڈ باڈی تے کھلو کے فاتحہ خانی پیا کردا ہے کوئی ابو جہل دا تذکرہ کر کے آندا ہے اوے اونوں برا بھلا نہیں کہنا چاہیے اپنے وقت دا بہت بڑا کمانڈر سی کون بولو یہ کہنے والے کون نے تواڈے پاکستانی تواڈے عاشق رسول جنہاں نو عشق رسول دی پان چڑھی ہے کوئی فرعون دی ڈیڈ باڈی تے کھلو کے فاتحہ خانی کر رہے ہے کوئی ابو جہل دے کارنامے سنا کے انہوں کمانڈر کہہ کے اودیاں صفتاں پیا کردا ہے جنہوں میرے نبی نے کیا کہ ابو جہل کیا کیا حالاں او دا نام او دی کنیہ سی ابو الحکم فیصلہ کرن والا فیصلیاں دا پیو تے میرے نبی نے آکھا یہ ابو الحکم نہیں ہے ابو تے آج دے مسلمان آندے نے نہیں برا بھلا نہیں آکھنا چاہیے بہت بڑا کمانڈر سی بہت بڑا سپاہ سالار سی جدوں تو اپنے بچیاں نو توحید دا سبق نہیں نہ پڑھانا پھر انج دے ابو جہل جمنے نہیں پھر انج دے ابو جہل پیدا ہون گے اس واسطے ماما دی ذمہ داری ہے کہ ماما آپ بھی توحید پرست ہون تے دودھ پیندے بچیاں نو اللہ دی توحید دا سبق پڑھان انہاں دے پیٹ وچ ماں دا دودھ بھی جائے نال توحید دی تربیت بھی جائے اس چیز دی لوڑ ہے کہ نہیں دیندے ہو تسی اپنی اولاداں نو تربیت کدی انہاں نو بہا کے توحید دا سبق کوئی پڑھایا جے ہائے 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 اللہ مینوں تانوں توحید دی سمجھ عطا کر دے اللہ سانو اپنی اولاداں نو توحید والے راہ تے چلان دی توفیق عطا فرما دے اللہ فرماندے نے سارے مکے دے مشرک آکھن گے زمین دا مالک اللہ ہے آسمان دا مالک اللہ ہے بادشاہ تا رب کول نے مختار کل کائنات دا اللہ ہے یہ سارا آکھن گے منن گے سارا کچھ اللہ ہے ایک اور مقام سنو ایک 11واں پارا جے اللہ فرماندے نے سونیا انہاں کولو پوچھاں والا اللہ کی پوچھاں فرمایا پوچھو کل من یرزقکم من السماء والارض تہاڈا بھلیکھا بھی ذرا دور ہو جائے رزق فلانے بابے دے تویز چلاندے نے میری دکان تے فلانے بزرگ دے کمال نل پہ چل دیئے میری فیکٹری تے فلان بزرگ دے جناب انہیں اکھ رکھی ہے میری فیکٹری تے اس واسطے میری فیکٹری بھی چل دیئے تے فلانے بابے نے جناب ہاتھ رکھے ہے میرے ہوتے اس واسطے میری دکان پہ چل دیئے اور تو تے بابیاں کلو دکانہ پہ چلانا ہے تو تے پیران تے ولیاں کلو فیکٹریاں پہ چلانا ہے تو تے سمجھنا ہے اے بابے رزق دیندے نے تینوں اے جناب تیرے تے کرم پہ کر دینے اور تیرے گھر روٹی بھی پک دیئے اے تے تیرا عقیدہ نا تو مسلمان ہے میں تینوں مکے دے مشرکاں دا عقیدہ سناواں اللہ فرماندے نے کل من یرزقکم من السماء والارض ام من یملک السمع والابصار ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ فَسَيَقُولُونَ اللَّهُ فَقُلْ أَفَلَا تَتَّقُونَ اللہ فرماتے ہیں سونے انہوں نے پوچھو آسمانہ تو رزق توانو کون دیندہ ہے زمین وچو پیداوار کون اگاندہ ہے ام من یملک السمع والابصار تو آڈے کنانو سنن دی طاقت کنے دیتی ہے تو آڈیاں اکھانو ویکھن دی قوت کنے دیتی ہے وَمَن يُدَبِّرُ وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ مردیاں تو زندے کون کر دے زندیاں تو مردے کون بناندہ ہے وَمَن يُدَبِّرُ الامر اے ساری کائنات دے معاملات کون چلاندہ ہے اے آج دے کسے نو پوچھیا جائے نا قبر پرست نو تے اے پتا کی آکھے گا او جناب فلانے بزرگ دا میرے تے کرم ہے اسے لئے میری دکان پہ چل دی ہے فلانے پیر صاحب دا کرم ہے اسے لئے میرے پڑھولے دانے دے پرین ہے فلانے بزرگاں دا کرم ہویا ہے اس لئے میری فصل چنگی نکل آئی ہے تے بارشاں تے بابا کامالی سرکار پائی ہوندہ ہے اے آج دے مسلمان کہیں دے نے میں نو صحیح دسیا جے کہیں دے نے کہ نہیں کہیں
میں جھوٹ تے نہیں نہ بولیا یہی آمدے نے نا بارشاں فلاں بابے نے پا دیتیاں نے فصل فلاں پیر صاحب نے کرم کر دیتا ہے تے اب منڈا ہو پیا یہو جی ہو پیا ہے ایک میں ہو پیا ہے بزرگاں نے کرم فرما چھڑیا ہے پیر صاحب نے کرم فرما منڈا ہو پیا ہے اچھا تیری دکان بڑی سونی چل دی اے پیران دا کرم ہے جناب بادشاہ ساڑھے تے پیران دا کرم ہے ہر مہینے ختم شریف 11ویں دا دعانے اس واسطے پیران نے کرم فرمایا ہے اے تے تیرا عقیدہ نا جیڑا لا الہ الا اللہ پڑھتا ہے ایڈا گندا عقیدہ ہے تو آنا رزق بابے دیندے نے تو آنا کرم بابیاں کیتا ہے تو آنا فضل بابیاں کیتا ہے وہ آپ مکے دے مشرکان دا عقیدہ سنو کی آندے نے اے محمد آسمانہ تو زمینہ تو رزق اللہ ہی دیندے ہے کنہ دے بچ سنن دی طاقت رب نہیں پائی ہے اکھاں تو ویکھن دی طاقت اللہ ہی دیندے ہے زبان تو بولن دی طاقت اللہ ہی دیندے ہے مردیاں چو زندے رب بھی کٹ دے زندیاں چو مردے رب بھی کٹ دے اے ساری کائنات دے معاملات اللہ ہی چلام دے کتے لکھے ہے رب دا قرآن 11واں پارا جدو اے سارے سوال مکے دے مشرکاں کو لو کیتے نا میرے نبی نے تے جواب آندے نے سیقولون اللہ قرآن جے قرآن میں اپنے کو لو نہیں گل کر رہا 11واں پارا ہے سورہ یونس ہے آندے نے سارے کم کون کر دے سارے بولو ہاں پھر بھی کی سن بولو مشرک ماندے نے آسمان تو رزق کون دیندہ ہے پھر بھی مشرک آندے نے زمین وچوں رزق کون دیندہ ہے پھر بھی مشرک آندے نے کناج سنن دی طاقت کنے دیتی ہے اللہ نے پھر بھی مشرک آندے نے اکھاں چ ویکھن دی بنائی کنے دیتی ہے اللہ نے پھر بھی مشرک آندے نے زندیاں جو مردے مردیاں جو زندے کٹ دے کون پھر بھی مشرک آندے نے ساری کائنات دا نظام اللہ چلاندہ ہے پھر بھی مشرک سوال پیدا ہوندہ ہے اے سارا کچھ مندے بھی نے تے پھر بھی مشرک اللہ اے مشرک کیوں نے فرمایا اے مندے سن اے سارے کم اللہ کر دے پر اے نہیں سن مندے کے کلا کر دے اے نہیں سن مندے کے اللہ کر دے آندے سن اللہ کر دے پر لات دے ذریعے منات دے ذریعے عزہ دے ذریعے حبل دے ذریعے تے آج دے لوگاں دا کی عقیدہ ہے آج بھی آندے نے اللہ ہی سارا کچھ کر دے پر فلانے بابے دے ذریعے فلان بزرگ دے ذریعے او دی ڈیوٹیوں نے لائیے تو منڈے دئیا او دی ڈیوٹی لائی سو تو کڑیاں دئیا او دی ڈیوٹی لائی سو تو بارشاں پائیا او دی ڈیوٹی لائی سو تو نیریاں چلائیا او دی ڈیوٹی لائی سو تو طوفان مچائیا او دی ڈیوٹی لائی سو تو سورج چڑھائیا اوے حضرات میں تو آٹے کو لو پوچھنا چاہنا آج تو 1400 سال پہلے جڑے مشرک سن اونا دا عقیدہ بھی سامنے رکھ اپنا بھی سامنے رکھ میں نو فرق دس فرق کی ہے وہ بھی آمدے سن سارا کچھ اللہ کر دے پر کلا نہیں پر کلا نہیں تو بھی کیا میں سارا کچھ اللہ کر دے پر نہیں جی اللہ ہی سارا کچھ کر دے پر پتر بابا علی اجویری بھی دے لیں دے اللہ ہی سارا کچھ کر دے پر سلطان باؤ بھی کو نکی موٹی کڑی دے چھڑ دے اللہ ہی سارا کچھ کر دے پر دولے شاہ بھی دے چھڑ دے پا میں نکیاں سریاں لے دئی ہوں دے اللہ ہی سارا کچھ کر دے پر می کامالی سرکار بھی پائی ہوں دیئے ایتھے حافظہ میں جائیے نا تے راج پیڑی شاہ رحمان ہوں دے علاقے دا نہ ہے اوتھے 2 دربار بنے نے تے 2 بابے اوتھے دبے نے آندے نے ایک بابا نیریاں چلان دے تے دوجہ ڈک دے اونا دا عرس لگ دے ایک بابے دے جڑے مرید نے او دیوے بال دے نے دوجہ نیریاں چلا کے بجا چھڑ دے یارو ہن بابیاں نو نیریاں چلان تے رکھ چھڑے آجے تو خدا دا خوف کرو تواڈی مسیح پکھے دے چل دے ککھ نہیں پے تواڈے بابے نیریاں چلائی ہوندے کی خیال ہے اور سارے کم کون کردا ہے اللہ کلا اے گل سمجھنی ہے اللہ کلا اس لیے تے میرے رب نے آکھیا وا الہکم الہ واحد وا الہکم الہ لفظ احد یاد کر جاؤ
انتہائی توحید دی اللہ ذوالجلال دی قسم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اور تہاڈا الہ ایک اللہ ہے، تہاڈا معبود ایک اللہ ہے، تہاڈا حاجت روا ایک اللہ ہے، تہاڈا مشکل کشا ایک اللہ ہے، تہاڈا داتا ایک اللہ ہے، تہاڈا گنج بخش ایک اللہ ہے، تہانوں اولاداں دین والا ایک اللہ ہے، اولاداں دے کے واپس لین والا ایک اللہ ہے، نفع نقصان دا مالک ایک اللہ ہے، زندگی موت دا مالک ایک اللہ ہے، اور لوگوں رزق دین والا ایک اللہ ہے، نہ دین والا ایک اللہ ہے، جنوں چاہے فراوانیاں دے چھڑے ایک اللہ ہے، جدا چاہے رزق تنگ کر دے وے ایک اللہ ہے۔ اللہ تو علاوہ ساری کائنات مل کے کسی دا وال بھی ونگا نہیں کر سکتے۔ حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ سنیا نہیں جے؟ تو انو تو آڑے علماء نے سنایا ہوئے گا تو او دے سنیا نہیں جے؟ حضرت ابراہیم علیہ السلام اللہ کلے نو منن والے تے ساری قوم شرک کرن والی انجی گل سی نا، انہاں کیا ہے ساڑھے خداواں دا بڑا گستاخ ہے، اینو ساڑ چھڑو، اینو کی کر چھڑو، اچھی نہیں بولے، ساڑ چھڑو۔ اچھا جی لیاؤ جی آگ بالو، آگ بال دیتی گئی، اور ابراہیم نو بیچ سٹنا کی میں آگ بڑی دے دے، آندے نے منجنیک بناؤ، او دے اندر ابراہیم نو رکھ کے تے سٹ دیو، جی میں پتھر سٹی دے، ایک کئی میل تو جا کے جناب دوروں، ابراہیم آگے جا کے ڈگ پوے گا، ٹھیک ہے جی، منجنیک بنا لئی گئی، ابراہیم علیہ السلام نو منجنیک تے رکھ دیتا گیا، منجنیک چلا دیتی گئی۔ حضرت توحید سنیا جے توحید ہو، تسی بھی بڑے توحید والے بنے پھر دیو، حضرت توحید سن، ایتھے ماڑا جا سال ڈیڑھ لنگ جائے نا شادی نو کسے دے کر بال نہ ہوئے تے سسان دیاں نے جانی فلانے بابے کر لے آتھوں جا کے تویز تیرا کو منڈا کڑی ہو پوے، جا فلانے پیر کل بڑی پہنچی سرکاری لیا کوئی تاکہ دم کرا کے وہ یہ تے تو آڈی تو عید ہے نا، او مسلمانوں تو آڈی تو عید ہے، سال لنگیا نہیں تو منڈے کڑیاں لینڈ اور پہندے بابیاں کھولو آسن توحید کی نواندے نے۔ ابراہیم علیہ السلام منجنیک بھی چون نکل کے آگ وال جا رہے نے، ہوا دی اندر نے کتھے نے اڑ دے جو جا رہے نے، تے حضرت جبرائیل علیہ السلام آ گئے ہوا دی اندر، ابراہیم میں جبریل، آج جبریل کتنے لائے ہیں، حکم دیو اے آگ چوک کے اے ناتے سوٹ کے سارے انو سار دے ماں، فرمایا آپ ہی آئے ہیں کہ اللہ نے کلے آئی، اے نہیں اللہ نے نہیں کلیا، میں ہی آکیا سی یا اللہ تیرا کلہ ابراہیم تیری توحید دی خاطر سڑ چلے ہے، اللہ نے کہا جا پوچھ لے تجھے آمدہ ہی تے مدد کر لے، تے میں آیا منو حکم فرماؤ میں تمہاری مدد واسطے آیا، جبرائیل اپنی مرضی نہ آیا، جی ابراہیم اپنی مرضی نہ آیا، فرمایا جبرائیل پھر مینو تیری ضرورت نہیں، حسبی اللہ، مینو کون کافی ہے، سارے بولو مینو کون کافی ہے۔ اور حضرت ابراہیم نے جبریل کو بھی مدد لئی کی دسی ہے، اور لوگوں یاد رکھو مدد کر دے تے صرف اللہ کر دے، رب تو علاوہ کسے کو مدد منگنا جائز، اور ابراہیم حضرت جبریل کو مدد نہ منگن، تو ایتھے یا علی مدد دے نعرے ماردہ پھرنے، تو یا رسول اللہ مدد دے نعرے ماردہ پھرنے، تو یا پنجتن پاک مدد دے نعرے ماردہ پھرنے، یوں یا عبدالقادر جلانی مدد دے نعرے ماردہ پھرنے، تو آنے او پاپا للہ ککڑ تے دے دے پتر، تو پتر باپی آکلو ککڑ دے کے لیندہ پھرنے، تو باپی عبدالحق نو آجا ماردہ پھرنے، پر جیڑا ابراہیم علیہ السلام ہے او فضا وچ اڑ رہے ہیں، آگ وچ جا رہے ہیں، تے مدد صرف کدے کولو مانگ رہے ہیں اللہ کولو، تے رب نے آکھیا اللہ ابراہیم تو کمال نہیں کر چھڑی، بندہ نال تیرے کوئی نہیں، کلم کلے، تے جبرائیل دی مدد نو بھی تو ٹھکرا دیتا ہے، تے میرے کلے تے توکل کیتا ہی، لے پھر میرے کمال ویکھ، قلنا یا نار کونی بردن و سلاما
अला इब्राहीम। फरमाया असां आखिया ए अगे इब्राहीम आ रहा है, अल्लाह मेरा ते कम साड़ना, फरमाया तेरा कम जलाना ही है, पर आज तू अपना काम नहीं करना, आज तेरे च इब्राहीम तेरी खुराक बन के नहीं आ रहा, मेरा मेहमान बन के आ रहा है। क्यों जी? इब्राहीम दे अग च पहुंचण तो पहला अल्लाह ने अग ठंडी की थी के ना, सलामती वाली बनाई के ना। इब्राहीम अलैहिस्सलाम ने इस मौके ते मदद किदे कोलों मंगी है? वा इलाहुकुम इलाहुं वाहिद। लफ्ज बोलो सारे, वाहिद ऊंची बोलो। इन एको लफ्ज पढ़ लो, कुल हुवल्लाहु आहा, कुल हुवल्लाहु। मैनू तो हैरानगी हुंदी है, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ी आउंदे ने, नाले कबरां ते चादरां भी चढ़ाई आउंदे ने, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ी आउंदे ने, नाले आखी आउंदे ने बाबियां दे जनाब मिज़ार ते हाज़री देंगे, बाबे करम कर छड़नगे, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ी आउंदे ने। मुश्किल कुशा अली हजवेरी नू दाता अली हजवेरी नू बनाई आउंदे ने, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ी आउंदे ने, नाले या रसूल अल्लाह या अली मदद दे नारे भी मारते ने, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ते ने, नाले दुआवां गैरां कोलों मंगदे ने, नाले कुल हुवल्लाहु अहद भी पढ़ते ने। और नियाज़ां ते जनाब नज़रां ते सबीलां हसनो हुसैन दे ते पंज तन पाक दे नाम दियां लगांदे ने। और या कुल हुवल्लाहु अहद पढ़ना छड़ दे या सारे शिरक वाले काम करना छड़ दे। कुल हुवल्लाहु अहद दा तकाज़ा है वे कि जेड़ी भी इबादत है किदे नाम दी, कुर्बानी किदे ना दी, नजर नियाज किदे ना दी, शबील किदे ना दी, बकरा देना किदे ना दा, अल्लाह दे नाम दा। अल्लाह अल्लाह केड़ा अल्लाह जेड़ा सारी कायनात दे निजाम नू चला रहा। मैं कहना बंदे ने तौहीद समझ नहीं होवे ना, कई लोग आंदे ने जी सानू मौलवी जी कुरान आउंदा ही नहीं, सानू किवें पता तौहीद की है? मैं क्या सूरत नास आउंदी आ, और सूरत नास तुहानू आउंदी है सारियां नू? पढ़ो हां वाला, कुल आऊज़ु बिरब्बिन नास अगों की है, मालिकिन नास अगों की है, इलाहिन नास, बस। और तौहीद समझ नहीं आ, इन्हां तिन्ना आयतां नू पढ़ ले, तेनू तौहीद दी समझ आ जाएगी। तू समझण वाला बन सही, किवें समझ आएगी? एदा तर्जमा की है? ऐ मेरे नबी कह दियो आऊज़ु बिरब्बिन नास, मैं लोकां दे रब दी पनाह मंगना। केड़ा रब? मालिकिन नास, जेड़ा सारी कायनात दे लोकां दा बादशाह भी है। ते जेड़ा बादशाह जेड़ा रब है ओदे काम की ने? फरमाया इलाहिन नास, जेड़ा सारी कायनात दा बादशाह भी है, जेड़ा सारी कायनात दा रब भी है। इलाहिन नास ओही सारी कायनात दा मबूद भी है, ओही सारी कायनात दा। एदा लफ्ज़ दूजे लफ्ज़ माना की बनया? जेड़ा पैदा करदा है, जेड़ा पालदा है, जेड़ा नशोनुमा करदा है, जेड़ा खान नू देंदा है, जेड़ा पीन नू देंदा है, जेड़ा तेरियां सेहतां बरकरार रखदा है, जेड़ा शिफावां तेनू अता फरमांदा है, जेड़ा तेनू औलादां देंदा है, ये सारे काम ने रब दे। ते जेड़ा रब है वो कौन है? अल्लाह। रब कौन है? अल्लाह। ते जेड़ा रब है मालिकिन नास, ओही सारी कायनात दा बादशाह भी है। ते जेड़ा सारी कायनात दा बादशाह इलाहिन नास, ओही सारी कायनात दा मबूद भी है। ओही सारी कायनात दा इबादत ओदी ही हो सकती है जेड़ा सारी कायनात नू पैदा करदा है, पालदा है, पोसदा है, नशोनुमा करदा है, रिज़्क देंदा है, नफे नुकसान दा मालिक है, इज्जत जिल्लत दा मालिक है। और जेड़ा सारी कायनात दा रब है, ओही सारी कायनात दी इबादत दा मुस्तहिक है। इबादत सजदे वाली होवे, इबादत रुकू वाली होवे, इबादत क़याम वाली होवे, इबादत सदके वाली होवे, इबादत नजरो नियाज वाली होवे, इबादत हाथ बन्नन वाली होवे, इबादत तवाफ करने वाली होवे, इबादत हजरे अस्वद नू चुम्मन वाली होवे। जेड़ी भी इबादत है वो अगर हो सकती है तो बोलो किदी? सारे बोलो अल्लाह तो इलावा किसी की इबादत हो सकती? फिर आखो रब तो इलावा किसी नू सजदा हो सकता?
اچھی بولو سجدہ ہو سکتا نہ تعظیمن ہو سکتا ہے نہ عبادتن ہو سکتا ہے نہ جناب او دے استقبال وچ ہو سکتا ہے کئیاں دے استقبال وچ اسی اٹھ کے کھلونے ہیں نا آ گئے نے بزرگ اٹھ کے کھلو جاؤ ماسٹر صاحب آ گئے اٹھ کے کھلو جاؤ حضرت صاحب ہیڈ ماسٹر صاحب آ گئے اٹھ کے کھلو جاؤ پیر صاحب آ گئے اٹھ کے کھلو جاؤ میرے تے تواڈے پیغمبر جناب محمد اچھی نہیں آکھیا جے صلی اللہ علیہ وسلم فرماندے نے جامع ترمذی دی روایت ہے جیڑا بندہ چاہندا ہے میں آواں تے میرے آن دے لوگ اٹھ کے کھلو جائیں پر میں انہوں چاہیے اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے میرا رب کسے دے استقبال وچ اپنی جگہ تو کھلون دی بھی اجازت ہاں اگے ود کے استقبال کر وہ جائز ہے تیرے پیر صاحب آ رہے ہیں تیرے مولوی صاحب آ رہے ہیں تیرے ماسٹر صاحب آ رہے ہیں علامہ صاحب آ رہے ہیں تیرے جناب گورنر آ رہے ہیں اگے جا 5-7 قدم اگے جا کے استقبال کر جائز ہے پر اپنی جگہ تے بالکل سٹینڈ ہو کے کھلو جانا کہ بزرگ بہن گے تے بہن ہے ماسٹر ہوری بہن گے تے بہن ہے میرا رب اے دی اجازت سانو دیندا کیوں قیام کدے واسطے وے قیام کدے واسطے وے ماسٹر ہونا واسطے ہیڈ ماسٹر واسطے مولوی صاحب واسطے پیر صاحب واسطے بزرگاں واسطے نہیں اور جیڑا رب غیر اللہ دے احترام وچ بالکل سیدھا کھلون دی اجازت نہیں دیندا او کسے دے احترام وچ تینوں سجدہ کرن دی اجازت کیویں دے سکدا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو صحابہ آئے آندے نے سونیا اساں کیسرو کسرا دے دربار ویکھے نے اساں ویکھے انہاں بادشاہاں دے سامنے جدوں انہاں دے رعایا آوندی ہے تے جھک کے سلام کردے نے کی کردے نے جھک کے انہاں نو سلام کردے نے او تے اللہ دے نبی دنیا دے بادشاہ نے تسی تے ساڈے دنیا آخرت دے امام ہو تسی تے امام الانبیاء ہو تے سونیا ساڈا جی کردا جدوں اسی تواڈے کول آئیے تے تواڈے اگے بھی جھک کے سلام کریے تانوں سجدہ کر کے سلام کریے تے میرے نبی نے کی فرمایا فرمایا لوگو سن لو میری شریعت کے اندر جھکنا صرف رب اگے جائے دے اگر کسی اور اگے سجدہ کرن دی اجازت ہوندی میں عورت نو حکم دیندا اپنے خامند نو سجدہ کر پر میری شریعت وچ رب تو علاوہ کسی اگے سجدہ کرنا جائز رب تو علاوہ کسی اگے جھکنا بولو جائز نہیں وا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے معجزہ عطا کیتا ہے سارے پرندے درندے سارے چرند جانور انہاں دے مطیع کر دیتے نے تے انہاں دی بولی حضرت سلیمان نو سمجھا دیتی ہے تے ایک دن حضرت سلیمان نے حاضری لائی تے ہد ہد وچ نہیں نظر آ رہا تے حضرت سلیمان فرماندے نے ہد ہد کتھے وے تے جواب دین والیاں جواب دیتا کوئی پتہ نہیں بغیر دسیوں پچھیوں کدھرے نکل گیا ہے حضرت سلیمان فرماندے نے اچھا آ لوے یہاں تے اپنے غیب ہون دی معقول وجہ دسے گا یا پھر اج میں انہوں ذبح کر دیاں گا یا سخت ترین سزا دیواں گا تھوڑی دیر گزری تے ہد ہد آ گیا حضرت سلیمان نے جناب سامنے بلا لیا آ بھائی جواب دے آ کے اے آمدہ نبی سلیمان جی غصہ نہ کرو اج میں تواڈے کول او خبراں لے کے آیا جنہاں دا تانوں پتہ ہی نہیں اج میں تواڈے کول او خبراں لے کے آیا جنہاں دا تانوں جے میرے اس لفظاں تے کسی نے اعتراض ہوئے تے سورہ نمل پڑھ لو وہ 19 پارے دے اللہ واسطے پڑھ لو یا اللہ انہاں نوں قرآن دی سمجھ عطا فرما آندے میں آیا تواڈے کول جئتک من سبأ بنبأ یقین میں سبا شہر وچ گیا سا تے بڑیاں پکیاں خبراں لے کے آیا تے نبی سلیمان جی تانوں انہاں خبراں دا نہیں پتا اس واسطے میرے تے غصہ نہ کرو اچھا
کیڑیاں پکیاں خبراں لے کے آیا ہے؟ آندا انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا یہتدون۔ آندہ نبی سلیمان جی میں سبا شہر وچوں آیا، اوتھے میں ویکھیا ایک بی بی انہاں تے حکومت پئی کر دی ہے۔ کیڑی؟ کون حکومت پئی کر دی؟ اچھی بولو، نہیں تانوں کوئی پھڑ کے لے چلا، تواڈے تے وی تے بی بی ہوئی حکومت بھی کر دی ہے نا۔ بڑے بڑے مفتیاں فتوے دے چھڑے نے، مفتیاں نو حدیثاں بھول گئیاں، بی بی ویکھ کے حدیثاں۔ ہائے ہائے، اللہ سانو ہدایت عطا فرمائے، اللہ سانو سمجھ عطا فرمائے۔ میرے نبی نے فرمایا جس قوم دے اوپر سربراہ جدی لیڈر حکمران عورت بن جاؤ، قوم کدی فلاح نہیں پا سکتی۔ پر آجا اساں طویلاں کر لیاں، حدیثاں دے کئی معنی بنا لے، صرف بی بی مریم دی حکومت جائز کرنا واسطے۔ ٹھیک ہے بھائی، تسی کر سکتے ہو، بڑے مولوی ہو، کیا بات ہے تہاڈی؟ اساں تے قرآن حدیث سنانا ہے، اے بی بی حکومت بھی کر دی ہے۔ اچھا تے ہور کی ویکھ کے آیا ہے؟ میں ویکھیا ہے کہ بی بی تے بی بی دے سارے پیروکار سورج دی پوجا پہ کردے نے۔ کی دی؟ سورج دی۔ تے کیویں پوجا کردے نے؟ اے اونوں سجدہ پہ کردے نے۔ تے حضرت سلیمان آندے نے تے انہوں سجدہ کر دینے تے کرم دے، تینوں کا دا مسئلہ ہے؟ حضرت سلیمان دا اے جناب کو جواب ہود ہود کی دے اندہ ہے؟ آندہ سلیمان جی مینوں تے سبق اے تساں پڑھایا، اللہ یسجدو للہ، مینوں میرے رب نے تے تواڈے کولوں سبق اے ہی ملے ہے، اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض۔ میں تے اے ہی سبق پڑھیا ہے، ساری کائنات دے رب نے اے ہی سبق دیتا ہے کہ سجدہ اگر جائز ہے تے صرف اللہ نو، سجدہ جائز ہے تے بولو صرف۔ اے کون کہہ رہا ہے؟ آئی ڈی کو سری والا ہود ہود تے تو آئی ڈی سری والا، اور تینوں سمجھ نہ آئی، وہ آئی ڈی کو سری والا سمجھ گیا کہ ساری کائنات دا اگر سجدہ ہو سکتا ہے تے کلے عرش والے رب نو ہو سکتا ہے، رب تو علاوہ کسے نو سجدہ ہو سکتا؟ تے تینوں آئی ڈی سری والے نو سمجھ نہ آیا تو کدی درختاں نو سجدے پیا کرنا ہے، کدی جناب ہواواں کے سجدے پیا کرنا ہے، کدی مزاراں کے سجدے پیا کرنا ہے، کدی قبراں کے سجدے پیا کرنا ہے، کدی زندے پیراں دے قدماں وچ سجدے پیا کرنا ہے، کدی جناب اچھاڑ سبد چڑھا کے اوتھے سجدے پیا کرنا ہے۔ ہود ہود کی آندہ ہے اللہ یسجدو للہ، سجدہ کنو؟ سارے بولو سجدہ کنو؟ اے توحید۔ ساری کائنات دے سارے امور چلان والا کون ہے؟ اللہ کلا، اللہ وحدہ لا شریک۔ ساری کائنات دی عبادت دے لائق کون ہے؟ اللہ وحدہ لا شریک۔ تے جننے او دے نانے تے جنیاں صفتہ نے اونا چ بھی او کلہ وحدہ عالم الغیب او دی صفت ہے کہ نہیں؟ غیب جانن والا، اللہ تو علاوہ کوئی غیب جاندہ؟ توحید دا تقاضا اے وے کہ غیب جانن والی ذات صرف اللہ دی۔ اللہ دے نبی بھی بولو غیب جان دے، ولی غیب جان دے۔ اچھا اللہ دی صفت ہر جگہ تے ہر وقت اپنی صفت اعتبار نال حاضر ناظر، ذات دے اعتبار نال نہیں، صفت اعتبار نال ہر جگہ تے ہر وقت حاضر ناظر۔ اے صفت کدی ہے؟ تے جے آکھیے نبی بھی حاضر ناظر، شرک ہو گیا کہ نہیں ہو گیا؟ مشکل کشا ہونا، ہر جگہ تے ہر ایک دی مشکل دور کرنا صفت کدی ہے؟ تے جے آکھیے فلانا بھی مشکل کشا ہے، دسو شرک ہو گیا کہ نہیں ہو گیا؟
ساریاں حاجتاں پوریاں کرنا بیک وقت ساری کائنات دی مخلوقات دی صفت کی دی ہے جی آکی فلانا بھی حاجت روا ہے شرک ہو گیا کہ نہیں ہو گیا اور توحید دا تقاضا اے وے رب بھی انہوں کلا مننا ہے معبود بھی انہوں کلا مننا ہے مشکل کشا بھی انہوں کلے نو مننا ہے حاجت روا بھی انہوں کلے نو مننا ہے داتا انہوں کلے نو مننا ہے گنج بخش انہوں کلے نو مننا ہے ہر اعتبار نال او وحدہ لا شریک قل هو اللہ احد کہہ دو کہ اللہ ایک ہے ہر اعتبار نال وحدہ لا شریک ہے اللہ میں نتوانو توحید دی سمجھ عطا فرمائے اے مضمون ایسا ہے شام تک بھی لگا رہا تے اے دا حق نہیں ادا ہوندہ اللہ جنہ کو بیان کیتا اللہ سمجھ عطا فرمائے اور اللہ سانو شرک تو محفوظ فرما لے سبحان ربک رب العزت